بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں ساریاں نوں السلام علیکم۔ تہانوں پتہ ہے کہ اج فروری دی 24 تاریخ ہے، ٹھیک ہے، تے پیر دا دن ہے۔ اسی ہن مختلف چیزاں دی جیہڑا نا ایہدے ویڈیو کری دی ہے، مختلف سودیاں دے ریٹ پچھاں گے، کیونکہ ایس ٹائم فروٹ منڈی آ گیا۔ پہلے میں سبز منڈی سی، ہن فروٹ منڈی آ گیا۔ ٹھیک ہے، اج تہانوں گنیری دکھاواں گے کہ گنیری دے وی ٹرک آئے ہوئے، ٹھیک ہے نا؟ تے ریٹ we اسی انشاءاللہ پچھاں گے کہ ریٹ we کیوں نہیں کہ تہاڈے تک معلومات پتہ ہے کہ لوک جیہڑے باہر ویچدے نیں، اوہ کی ریٹ ویچ رہے نیں تے جیہڑی ایتھے وک رہی ہول سیل تے، اوہ کی ریٹ ویچ رہے۔ مقصد ایہہ ہوندا تہانوں دسن دا کہ ہول سیل وچ کی ریٹ، اگے کی ریٹ ہے۔ چھوٹے بھائی، چھوٹے بھائی، السلام علیکم۔ وعلیکم۔ چھوٹے بھائی، کی ریٹ ہے گنیری the rate? جناب، گنیری 350 روپے کا 5 کلو ہے۔ 70 روپے کلو یعنی؟ جی، 70 روپے۔ 70 روپے کلو پیندی نا۔ 70 روپے کلو جیہڑا ہے نا، ایس ٹائم موجود منڈی وچ جیہڑا ہے نا، آوازاں لا رہے نیں کہ 350، 350، 350۔ اگے تسی ویکھو کہ کی ریٹ ویچ رہے نیں، 140، 50 روپے جیہڑا ہے نا، ایہہ ویچ رہے نیں کلو، ٹھیک ہے نا؟ یعنی کہ ڈبل جیہڑا ہے نا، پیسے کمان دے شروع کر لیندے۔ ایتھے 350، ایتھے 70 روپے جیہڑا ہے نا، کلو پے رہی ہے۔ اگے سٹرابری the rate پچھاں گے، کھلی سٹرابری دا وی ریٹ پچھاں گے۔ لالا، کنے دی کلو ہے؟ ایہہ بھائی جی 300 روپے کلو۔ 300 روپے کلو۔ 250 لگ جانی۔ 250، یعنی کہ کہندے نیں 250 لگ جائے گی۔ ویسے اسی 300 سنا رہے۔ بڑی اچھی زبردست جیہڑی نا سٹرابری پئی ہے۔ ایہہ نہیں بھئی گند نہیں پیا۔ نہیں، نہیں، فریش۔ سر، ایہہ ٹوکری کنے کنے دی لالا؟ ٹوکری 6.5 کلو وزن ہے، 6 کلو لانی ہے۔ 6؟ 6 کلو۔ 6.5 کلو وزن ہے تے بیٹا 6 کلو مل گئی میرا پتر۔ برانڈ سٹرابری، راوی منڈی سپیکنگ۔ اوہ اپنا ساڈا کاریگر، اوہدے نال گل کر لا، کاریگر آدمی اوہ وی تیرے تے۔ لالا، السلام علیکم۔ لالا، بیر کی ریٹ ہے؟ ہاں جی، 80 روپے کلو یعنی کہ۔ بھائی صاحب، بھائی صاحب، کی ریٹ ہے اناراں دا؟ ہاں جی، جی، بالکل ٹھیک ہے۔ کوئی نہ کوئی بندہ ہوندا ہے ایسا جیہڑا خدمت خلق کردا۔ کی ریٹ کی سر؟ 300 روپے کلو جی، منڈی the rate ہے تقریباً۔ کیونکہ ایس ٹائم میں اوس سائیڈ تے آیا کہ جس سائیڈ فروٹ ہے نا، فروٹ والی سائیڈ تے، کیونکہ اوہدے آیا۔ انشاءاللہ تہانوں ہن اسی گڈی وی دکھانے آں کہ ویکھو، اک گڈی آئی ہے دوسرے دی، گنیریاں دی، ٹھیک ہے نا؟ تے رش وی تسی اوتھے ویکھو کہ گنیری کنے کنے دی جیہڑا نا ایہہ دے رہے نیں، ٹھیک ہے نا؟ چھوٹے بھائی، کنے دھڑی؟ کنے دھڑی گنیری ہے؟ 300 دی۔ اچھا، اک جا کے 350، دوسری جا کے 300، ایہہ کی گل؟ فرق ہوندا گنیری دا؟ ایہہ ویکھو جی، ایہہ آئی ہے گڈی، ایہہ گڈی آئی ہے تے گڈی دا پتہ نہیں توڑا کنے دا۔ لالا، کنے دا توڑا وک رہیا؟ 2000 دا۔ وزن کنا ہوئے گا؟ ہوئے گا ایہدا اٹھ کو دھڑیاں۔ ویکھو جی، ایہہ توڑا ہے، اٹھ دھڑیاں ایہدے وچ ہوندا ہے تقریباً، جیہڑا اوہ کہندے نیں بھئی اٹھ دھڑیاں ہے۔ ایہہ آئی کتھوں؟ کانہے، کانہے کچھے۔ اچھا، سپیشل بنا دینے اوتھے۔ ہاں جی۔ سپیشل۔ دیکھو جی، ایہہ کانہے توں آئی ہے گڈی، سپیشل اوتھے گنیری بنائی جاندی، فیر منڈی وچ لیاندی جاندی۔ حالانکہ کانہے والی منڈی ہے، لیکن اوتھے اینا ایہدا چلا نہیں ہویا ہونا تے فیر اوہ ایتھے لے آئے ہونے۔ تاں واسطے ایتھے صاف ستھرا مال۔ تسی ویکھ لو کہ گنیری تے کنا جیہڑا ہے نا گاہک کھڑا ہے ایس ٹائم، کیونکہ گنیری دا شوقین، کیونکہ ہن گنیری وی بڑی وکدی، نالے گنیری بنیادی ضرورت ٹھنڈی چیز ہیگی۔ تے ایہہ کچھ مرداں واسطے بہت اچھی چیز ہوندی ہے، اوہدی وجہ نال فیر گنیری نوں زیادہ رش پے رہیا۔ بابا جی، السلام علیکم۔ بابا، کی حال؟ آ بڑی موج لائی، پرانا بزرگاں والا حقہ رکھیا ہویا ہے، جیہڑا تھک جاوے، آ جا یار، ساہ کڈھ لو۔ کنے دی دھڑی؟ 400 روپے دھڑی، 80 روپے کلو جی۔ دیکھو جی، خربوزہ 400 نوں دھڑی، 80 روپے کلو۔ ٹھیک ہے نا؟ پیٹی جانی تے 800 دی۔ آہ پیٹی جیہڑی ایہہ ویچی ہے 1600۔ اچھا، اوہ 1600 دی، اوہ تاں فیر 800۔ اوہ اک نمبر مال موٹا۔ اوہدا کی دھڑی ہے؟ اوہدی دھڑی ویچی ہے 700، 650۔ اچھا، اچھا، دو یعنی کہ کیٹاگریاں بنا کے رکھی۔ نہیں، اوہ پیٹی۔ ایہہ تاں جیہڑے کھلے سودے ہن نا، کھلے سودے جیہڑے نا، اوہناں دا اسی تہانوں ریٹ دسیا کہ جیہڑے کھلے سودے ایس ٹائم وکدے پئے نیں، اوہناں دا وی ریٹ۔ ہاں، مالٹا تہانوں پتہ ہے کہ مالٹا جیہڑا ہے نا، مالٹا تہانوں پتہ ہے کہ بہت مہنگا ہے مال۔ ماشاءاللہ، تہانوں کوئی بھلیاں بھُلیاں کوئی چیز ایسی چاہیدی ہووے، مصالحہ بھلیاں دا ہووے، کوئی بھلے ہون یا کوئی ایسیاں چیزاں چاہیدیاں ہون نا، تے تسی بھئی ڈائریکٹ منڈی آؤ، تہانوں ہر چیز ملے گی، اچھی وی ملے گی چیز، بری وی ملے گی، یعنی کہ ساریاں چیزاں ملن گیاں۔ ڈائریکٹ منڈی آیا کرو۔ جانو، کنے دی دھڑی؟ صرف 500 دی سر۔ او تیرا بھلا ہووے، 500 دی دھڑی۔ ویکھو، ایہہ چھوٹا چھوٹا ہے تے فیر وی 500 دی دھڑی، ایڈا مہنگا ہے کنو۔ ایہہ کہ پرچیز the کم کردے نیں نا، بھئی اوہناں کول وی ریٹ پچھیا جاوے۔ بابا، 60 دانہ ہے؟ بابا جی، 48 دانہ۔ 48 دانہ کنے دا بابا جی؟ 1600 روپے۔ 1600 روپے دا، یعنی کہ 400 روپے درجن۔ ایتھے منڈی the rate جیہڑا نا، اوہی فی الحال پے رہیا۔ بابا، ایتکی سودے بہت مہنگے۔ بہت مہنگے نیں، ساڈی پہنچ توں دور۔ ایہہ 1600 دورا دورا مہنگا ہیگا۔ ایدھر ایدھر مدینے نوں جاندے آ راہی آ، ساڈا سلام آکھیں سوہنے۔ 1600 خرید کے لیایا۔ جی جی، صحیح گل۔ تے میں 1650، 50 روپے کٹھی لینا۔ اگر ایہہ لفظ سارے بولن لگ پون نا، چیزاں دی کی ضرورت تھلے نہ آون۔ ایہو ہی تاں گل ہے، ساڈے چ کمی کس چیز دی ہے؟ اس چیز دی کمی۔ ایہی تاں چیز دی کمی ہے۔ بس دنیا جی یقین کیسے کرو؟ بالکل، تسی صبح مسجد وچ چلو جاؤ، زیادہ توں زیادہ 20 توں 30 بندے ہون گے، بھئی پورا محلہ ایڈا وڈا۔ صبح نماز پڑھی ہے، 20-25 بندے سی۔ تے فیر کی گل ہے؟ ایہدے وچ ایہہ جیہڑے آن کے نماز پڑھ کتھے آن؟ فیر کہندے نیں یہ ہو رہیا، وہ ہو رہیا۔ بھئی اللہ اگے تاں آ کے جھکو نا، تہانوں وی پتہ لگے۔ ماشاءاللہ، تہانوں پتہ ہے کہ ہن جیہڑا نا آمد ہو گئی ہے دوسرے دی، ماہ رمضان شریف دی، کرماں والے دی، کیونکہ تھوڑے دن ہی رہ گئے نیں۔ ہن ایس ٹائم جیہڑا نا کھجور دا دور ہے، کیونکہ کھجور جیہڑا نا ماشاءاللہ اوہ جیہڑا نا بنیادی چیز ہے روزے واسطے خاص کر کے۔ تے کچھ کھجوراں دے انشاءاللہ ریٹ پچھاں گے، کھجوراں دا کی ریٹ ایس ٹائم چلدا پیا، کیونکہ ہر بندہ ہن کہندا کہ یار کھجور والی سائیڈ تے جا، کھجور والی سائیڈ تے جا۔ السلام علیکم سر، جیہڑی ایران دی کھجور ہے، اوہدا کی ریٹ ہے ایس ٹائم؟ کیونکہ اوہ تن چار ورائٹیاں ہن اوہدیاں۔ 12,000 روپے من ہے، اوہ 16,000 روپے من ہے، اوہ 16,500 ہے، ایہہ 12,500 ہے، اوہ 23,000 ہے، اوہ 24,000 ہے۔ یعنی کہ بہت بہت مہنگی وی ہے۔ مہنگی ہے۔ ٹھیک ہے نا، بڑی بڑی مہنگی ہے۔ 2500 روپے کلو ہے، اوہ 3000 روپے کلو ہے۔ اچھا سر، ایہہ 2500 ہے۔ ایہدا ناں کی سر جی؟ قلمی۔ قلمی۔ تے ایہہ والی؟ ایہہ مبرون۔ ایہہ مبرون، مبرون بہت مہنگی ہے سر جی۔ مبرون ہو گئی، عجوہ ہو گئی۔ تے سر، اک عراق دی وی ہوندی ہے۔ اچھا، ایہہ والی اک عراق دی۔ ایہدا ریٹ کی سر عراق دے؟ 13,700۔ 13,700 روپیہ۔ ویکھو جی، کچھ اسی چیزاں دے ریٹ اوہناں، کیونکہ جنیاں کو ورائٹیاں نیں، فیر ساریاں اسی پچھ وی نہیں سکدے اوہناں کول۔ اوہناں دی مہربانی کہ ساڈے نال اینا ہی اوہ تعاون کر دیندے نیں کہ کچھ چیزاں دے اوہ ریٹ سانوں دس دیندے ہوندے نیں۔ تے سر، جیہڑی ایہہ عام ہیگی، ایہدا ریٹ کی ہے؟ یہ 300 روپے کلو ہے۔ یہ 300 روپے کلو ہے۔ ویکھو، جیہڑی عام ہے نا، ایہہ پاکستانی ہوندی نا سر جی؟ ایہہ پاکستانی جیہڑی نا، ایس ٹائم 300 روپے کلو تاں ایہہ ہی ہیگی۔ سر جی، ایہدا ریٹ ایتھے ہی کھلووے گا کہ روزیاں وچ؟ نہیں، ادھر ہی رہے گا۔ کیونکہ بعض اوقات ہوندا ہے نا کہ پہلے دوسرے دو چار روزے جیہڑا ہے نا، ایہدا ریٹ ذرا تھوڑا جیہا اتے جاندا ہے۔ نہیں، وہ بولی پہ ڈیپینڈ کرتا ہے کہ بولی کہاں پہ ہے۔ ہاں، بولی تے وی چڑھ چڑھ کے لوک لاندے نا بولی۔ بولی پہ اگر ریٹ تیز ہوا تو پھر تیز ہوئی، اگر کم ہوا تو وہ پھر کم ہوگا۔ ٹھیک ہو گیا۔ ایہہ ویکھو نا، کیونکہ بولی تے اوتھے لوک، ہر رنگ دا بندہ ہوندا ہے، ہر بندے دی کوشش ہوندی، یار میں لواں، میں لواں، میں لواں۔ اوتھے فیر ودھدی ودھدی جیہڑا نا تھوڑا جیہا زیادہ ودھ جاندی ہے۔ لالا، عجوہ دا کی ریٹ ہے؟ 3000 روپے کلو۔ 3000 روپے کلو۔ ایہہ مبرون توں مڑ سستی ہے؟ ہاں جی۔ ایہہ مبرون توں سستی ہے عجوہ کھجور جیہڑی نا، مبرون مہنگی ہے۔ سر جی، ایہہ جیہڑی ایڈی ایڈی لمی، ایہہ تاں عنبر ہے۔ ایہہ ویکھو جی، عنبر ہے، پر ہے ایڈی ایڈی لمی، انگل انگل جو ایڈی لمی ہیگی۔ تے ایہدا سر جی ریٹ کی ہے؟ ایہہ وی 3000 نوں۔ ویکھو نا، کچھ کھجوراں بہت مہنگیاں، ایہدے چ کوئی شک نہیں۔ ہن ماڑا بندہ ہتھ وی نہیں لان دی کوشش کرے گا کہ میں ہتھ لا لواں۔ تے کچھ چیزاں جیہڑیاں نا، اوہ جیویں پاکستانی ہے، اوہ بس ماڑے بندیاں واسطے کھان جوگی ہے، گزارے مطابق ہے۔ اللہ تعالیٰ تہانوں خوش رکھے سر۔ تے اگے وی انشاءاللہ، کیونکہ ایہہ سائیڈ تے جیہڑا نا، ایہہ بازار دوواں سائیڈاں تے جیہڑا ہے نا، ایہہ بازار، ایہہ یعنی دوسرا بازار آندا ہے، پہلے توں دوسرا بازار، کیونکہ پہلا بازار آندا ہے امروداں والا، دوسرا بازار آندا ہے ایہہ کھجور والا۔ ٹھیک ہے نا؟ ایہہ ویکھو نا، دوسری سائیڈ تے وی ایہو ہی لگیاں ہوئیاں نیں، کھجوراں ہی لگیاں ہوئیاں نیں۔ تے ایس سائیڈ تے وی کھجوراں ہی، ساریاں ٹوٹل کھجوراں ہی لگیاں ہوئیاں۔ تے ویہلے ہی بیٹھے رہو۔ سر جی، جیہڑا وچ گند دے ٹردا پیا، اوہنے ہی کہنا، دوسرے کی کہنا؟ گل تے ایہہ بھئی دوسرے نے کی کہنا؟ جیہڑا ٹردا پیا اوہنے ہی کہنا، جیہنوں پتہ ہے کہ میرے گٹیاں نال لگیا ہویا ہے۔ لیکن اجے فی الحال جیہڑا ہے نا، رجحان گھٹ ہے گاہک دا، کیونکہ اگے انشاءاللہ ویکھو نا، ہن بولیاں شروع ہو جان گیاں۔ بولی وی کوشش کراں گے کسے دن تہانوں انشاءاللہ بولی وی جیہڑا نا کھجور دی لازمی سناواں گے، کیونکہ تہانوں ریٹ اسی پچھ کے دس دتا ہے کہ ریٹ جیہڑا نا اس ٹائم ریٹ اوہ انہاں نے دس دتا ہے۔ ایہہ مختلف ہے، 12 ہے، 13 ہے، 14 ہے، 15 ہے، 16 ہے، 17 ہے، 18 ہے، ایہہ 20، 22 ہزار تک جیہڑا ہے نا اس ٹائم جیہڑا نا جا رہی ہے کھجور۔ کوئی ایہہ نہیں بھئی ایہہ چیز دا اک ریٹ ہیگا، پاکستانی دا کچھ ہور ہے، ایران دی دا کچھ ہور ہے، عراق دی دا کچھ ہور ہے۔ اسے طریقے مختلف جیہڑا ہے نا، مختلف ریٹ، مختلف سودے ہوندے نیں، انہاں نال فیر تاں واسطے اوہ جیہڑا نا کیتا جاندا ہے۔ ہاں، اسی تہانوں اینا دس سکنے آں کہ چیزاں دکھا سکنے آں کہ چیزاں جیہڑیاں نا، اسی کوشش کری دی ہے کچھ چیزاں the rate پچھن دا، لیکن ساریاں چیزاں the rate اسی نہیں پچھ سکدے، تاں فیر جیہڑا نا۔ کیونکہ بڑے دوستاں دے جیہڑے نا کمنٹ آئے ہوئے سی کہ یار، سانوں کھجور دا جیہڑا نا معلومات ضرور دیو، کھجور دی معلومات دیو۔ کئی لوکاں نے جیہڑا نا اپنے کم سے کم پورے پورے ایڈریس لائے ہوئے، جے اگر کسے نے رابطہ کرنا ہووے نا تاں انہاں دے پورے پورے ایتھے ایڈریس لگے ہوندے نیں۔ تسی انہاں نال رابطہ کیتا کرو، تسی ریٹ روٹ پچھیا کرو۔ سر، ایران کی ریٹ ہے سر ایران دا؟ 7.5۔ سر جی، کوئی ایڈریس وغیرہ وی لایا ہوندا جے؟ ویکھو نا جی، ہر دکان تے لگیا ہوندا، لیکن فیر اسی تھوڑا جیہا باہر ہونے آں، تاں واسطے کئیاں کولوں اسی کول انہاں دی مہربانی، اسی پچھ لئی دا۔ ویکھو نا، اتے انہاں نے ایڈریس لکھیا ہوندا ہے، بالکل انہاں دے نال رابطہ کیتا کرو، رابطہ کر کے انہاں کول ریٹ شیٹ پورے مکمل پچھے کرو، فیر تسی آئے کرو سودا خریدن۔ باہروں باہر ہرو مرو ٹھکینا ہے تسی وی، تہانوں کوئی 400 بچ جاوے، اوہ فائدہ نہیں ہیگا۔ تسی اپنے پیسے وی بچاؤ اور انہاں دے نال رابطہ وی کرو۔ ماشاءاللہ ویکھاں جے ٹرک آئے ہوئے نیں، ٹرک وی جیہڑا نا لاہندے پئے نیں ٹرک وی۔ تے کیونکہ ہن آہستہ آہستہ جیہڑا نا گاہک سارا ادھر رجحان ہو جائے گا دوسرا۔ توڑو توڑ بازار، ایہہ بازار وچ ساری جیہڑی نا کھجور ہی اس ٹائم تقریباً پئی ہے زیادہ زیادہ۔